پہلاں تہانوں دکھانے آں جی۔ ایہہ خوبصورت ماشاءاللہ بابا جی ہوراں دی رہائش گاہ۔ ایتھے اوہناں ٹوکریاں رکھیاں نیں تے نال پین واسطے پانی اے، نال بالن نیں سیکن واسطے۔ ایہہ جی دیکھ سکدے او بابا جی ہوراں نے بڑی خوبصورت پیکنگ جیہڑی اے نا کیتی اے۔ تے ایہہ بابا جی کتھے بھیجنے نیں امرود؟ سیالکوٹ۔ سیالکوٹ منڈی دے وچ؟ جی۔ تے روزانہ کنے کو امرود توڑ لیندے او؟ اوہ تے دوجے دن جاندے نیں پئے 25 ٹوکریاں۔ ماشاءاللہ، دوسرے دن 25۔ ایہہ جی بابا جی ہوراں نے چن کے میرے واسطے گفٹ جیہڑا نا اوہ دتا تے مینوں بڑا ای سوہنا لگن ڈیا۔ کیا بات اے، بہت شکریہ بابا جی۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ میں جی تہانوں لے کے چلا واں، میرے پچھے بڑا خوبصورت باغ اے امرود دا۔ تے امرود دے باغ دے وچ جناب پھل جیہڑا اوہ تیار اے۔ تے بابا جی اک جیہڑے نیں نا اس باغ دی کردے نیں جناب سیوا، تے فیر اللہ اوہناں نوں دیندا اے میوہ۔ تے چلنے آں جناب، تہانوں باغ دے وچ دکھانے آں بابا جی ہوراں نے امرود کنے کو توڑے نیں اور باغ دے وچ پھل جیہڑا اوہ کنا کو لگا اے۔ اج دی تہانوں ویڈیو دے وچ دساں گے جناب باغ دا جیہڑا نا پھل۔ ماشاءاللہ جی، میں پہنچ گیا واں اپنا باغ دے بالکل قریب تے تہانوں دکھانے آں جی باغ دی خوبصورتی۔ تے ایہہ جناب بڑا ای ماشاءاللہ سوہنا پھل جیہڑا اے نا اس باغ نوں لگا اے۔ تے بابا جی ہوراں نے نال چھوٹا سارا جیہڑا نا ہٹ اوہ وی بنایا، یعنی جھونپڑی جیہنوں کہندے نیں۔ تے ایتھے رات اپنا اوہ بسر کردے نیں، کیونکہ ایہدی رکھوالی وی جیہڑی رکھنی اے نا، اوہ بڑی ضروری ہوندی اے۔ تے سب توں پہلاں تہانوں دکھانے آں جی ایہہ خوبصورت ماشاءاللہ بابا جی ہوراں دی رہائش گاہ۔ ایتھے اوہناں ٹوکریاں رکھیاں نیں تے نال پین واسطے پانی اے، نال بالن نیں سیکن واسطے۔ تے ایہہ جناب ماشاءاللہ بڑے بڑے تگڑے جیہڑے نیں نا بوٹے اوہ لگے نیں۔ تے بابا جی ہونی اودھر جناب بیٹھے نیں، کم کر رہے نیں۔ ایہہ جی دیکھ سکدے او بابا جی ہوراں نے بڑی خوبصورت پیکنگ جیہڑی اے نا کیتی اے۔ تے ایہہ بابا جی کتھے بھیجنے نیں امرود؟ سیالکوٹ۔ سیالکوٹ منڈی دے وچ؟ جی۔ تے روزانہ کنے کو امرود توڑ لیندے او؟ اوہ تے دوجے دن جاندے نیں پئے 25 ٹوکریاں۔ ماشاءاللہ، دوسرے دن 25 ٹوکریاں جاندیاں نیں۔ تے باغ پھل اچھا دین ڈیا؟ پھل اچھا دین۔ تے ایہنوں کیہڑی سپرے کیتی اے اس ویلے تساں؟ سپرے دا نئیں پتا کیہڑی کیتی، اوہ دوجیاں نوں پتا۔ دوسرے جیہڑے نال تہاڈے نیں؟ باغ چ نیں۔ ٹھیک اے، ٹھیک اے۔ پٹیالے چ۔ تے ایتھے کوئی پرندے کوئی نقصان تے نئیں پہنچاندے پھل نوں؟ اوہ لگے دے کھادے دے نیں۔ کیہڑے پرندے نیں جیہڑے نقصان پہنچاندے؟ اوہ ایڈے ایڈے نئیں ہوندے، چمگادڑ۔ چمگادڑ، بالکل جی بالکل۔ بابا جی ہونی کہندے نیں کہ چمگادڑ جیہڑے نیں نا، اس پھل نوں نقصان پہنچاندے آ۔ اور پچھلے سیزن دے وچ جیہڑی ویڈیو تہانوں دکھائی سی نا، اوہدے وچ چمگادڑ اوہناں جال لگایا سی، دوسرے بھائی ہونی ہن جنہاں نے باغ لیا سی مل، تے اوہناں جال لایا سی، چمگادڑ اوہدے وچ آ جاندی سی۔ تے بابا جی، تہاں کوئی جال نئیں لگایا ایتھے؟ نئیں، جال نئیں لایا۔ اگر جال لا لیندے تے جیہڑے چمگادڑ ہے سن اوہ وچ۔ جنی جان تیرے چ، میرے چ ہے نئیں اوہدے چ۔ جی، جی۔ کھانا تے ہے ای اوہناں۔ ظاہر اے جی، ماشاءاللہ، بڑے خوبصورت لفظ تہاں کہے نیں۔ جی۔ جی بابا جی، تسی پیک کرو ایہناں نوں۔ ٹھیک اے۔ تے تسی اپنا کم ختم کرو۔ جی، کھاؤ۔ نئیں، بہت مہربانی، بہت شکریہ، میں ناشتہ کر کے آیا، جزاک اللہ خیرا۔ اللہ تعالیٰ برکت پائے جی تہاڈے کم دے وچ۔ جی۔ ایہہ منڈی گھاٹ دے، کیونکہ اوہناں نوں ماری دا نئیں۔ لؤ جی، ایدھر تہانوں دکھانے باغ دے وچ جیہڑا پھل لگا اے نا، ماشاءاللہ بڑا خوبصورت پھل لگا اے۔ کچھ پھل جیہڑا نا ہجے کچا اے تے ماشاءاللہ جیہڑا پکا پکا پھل اے اوہ بابا جی ہوراں نے اتار لیا، نال ایہناں دے جیہڑے پیٹی بھائی نیں اوہناں نے اتار لیا۔ تے ایہہ پھل جیہڑا دیکھ سکدے او نیچے، ایہہ کیتا جناب ضائع پرندیاں نے، کچھ ویسے ای پھل نیچے جیہڑا نا گر جاندا اے۔ تے ایہہ سردی دا پھل اے۔ ماشاءاللہ، بڑے خوبصورت امرود دے باغ دے وچ بوٹے جیہڑے نیں نا، اوہ لگے ہوئے نیں۔ اوپر جیہڑے پھل اے نا، اوہ کافی پکا اے، لیکن اوہ اوپر لاہن دا جیہڑا اے نا، اوہ تھوڑا مسئلہ رہندا وے۔ ایہہ دیکھو، ایہہ سارے امرود جیہڑے نا خراب ہو گئے نیں۔ ماشاءاللہ، باغ دے وچ بڑی خاموشی جیہڑی اے نا، اوہ وے، پرسکون ماحول اے باغ دا۔ تے اسیں ویکھن ڈئے آں کوئی امرود، کوئی چنگا امرود لگے گا جناب، تے اوہ اسیں اپنا توڑ کے تے کھاواں گے۔ تے ایتھے جیہڑا امرود لگے نیں نا، دو قسم دے نیں، اک اے گولا امرود تے اک اے سرائی امرود۔ گولا امرود جیہڑا وے نا، اوہ وی مٹھا تے سرائی وی مٹھا اے۔ تے سرائی جیہڑا ہوندا نا، ذرا وڈا پا پا دا جیہڑا نا امرود، اوہ بن جاندا اے۔ کسے سائیڈ تے نظر نہیں آن ڈئے تے جناب کوئی سانوں اپنی مرضی دا امرود۔ ایہہ نظر آ گیا جی، ایہہ زبردست۔ اک ہور اتے، اوہ دو امرود نیں، ایہناں دے وچوں جناب اسیں اتاراں گے ایہہ والا۔ تے ایہہ امرود، ایہہ اسیں اتاریا جی۔ دیکھ سکدے ماشاءاللہ سوہنا امرود اے جی۔ نہ بہتا پکا اے، نہ بہتا کچا اے۔ جی بابا جی۔ بال والے بوٹے تاں ہاں، اوہ وچ لیاؤ۔ جی جی، آؤ آؤ جی، دکھاؤ۔ لو جی، بابا جی سانوں دکھان لگے نیں، جیہڑے پھل والے چنگے بوٹے نیں نا، اوہ سانوں دسن لگے نیں۔ تے چلنے آں جی بابا جی ہوناں دے نال، بوٹے تہانوں دکھانے آں۔ کیا بات اے، مزیدار امرود جی۔ جی جی، ماشاءاللہ جی۔ ایہہ جی پھل والے بوٹے، ماشاءاللہ سوہنا پھل لگا ایہناں نوں۔ ایہہ سامنے تسیں دیکھ سکدے او کس قدر پھل جیہڑا نا ایہدے نال پکیا اے۔ اچھا بابا جی، امرود صبح دے ٹائم ای توڑدے کہ شام نوں توڑ کے رکھ لیندے او؟ شام نوں توڑی دے نیں۔ شامیں کس ٹائم نال؟ شام نوں کوئی توڑی دے نیں۔ میں سارا دن توڑدے رہنے، شام نوں بنھ کے نا۔ جی جی۔ تے دوجے دن لدا کے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ تہاڈی ایہہ مکمل روٹین اے؟ روٹین اے دوجے دن دی۔ تے ایہہ اپنا سردی دا پھل تساں لیا کہ گرمی دا یا دونوں ای پھل لئے؟ سردی دا لیا۔ سردی دا ای لیا۔ تے کوئی امید اے کوئی اللہ تعالیٰ روزی روٹی ایہہ چوں دے گا؟ جے بارش پے جائے تے کوئی روٹی کھلی اے۔ اچھا۔ ہاں۔ چلو جی، اللہ اگے دعا اے کہ اللہ تعالیٰ اپنی رحمت دی بارش جیہڑی اے نا، اوہ پائے۔ اوہ برسائے۔ ہاں۔ تے جیہڑا روزگار اے بابا جی ہوناں نوں ملے جناب۔ ایہہ دیکھیا کھادا دا۔ جی جی۔ ہاں جی، بالکل۔ کھادا دا۔ تے اونج امید ہے وے انشاءاللہ۔ ایہہ امید۔ اوہ دیہاڑی کھنڈ تک جیہڑے نا اللہ تعالیٰ بارش پائے گا۔ انشاءاللہ۔ تے تہاڈا پھل وی اپنا ودھے گا۔ ہاں۔ تے لوکاں دے چہریاں تے وی خوشی دے جیہڑے نیں، ہاں، اوہ تاثرات ملن دے۔ جی۔ اچھا، ایہہ بابا جی، امرود توڑن دے قابل ہے نیں کہ نہیں؟ ایہہ توڑن دے قابل نیں۔ کیوں؟ ایہہ کچے۔ کچے نیں ایہہ؟ ہاں، ایہہ لو۔ ایدھر جی۔ ایہہ کیا بات اے، بابا جی ہونی مینوں گفٹ دین ڈئے نیں امرود، کیا بات، زبردست۔ ہور لا دے؟ نہیں، نہیں، نہیں۔ نہ بابا جی، ہور نہ لایو۔ دکھاؤ۔ اوہ کھان دے۔ ایہہ لو کھان، ایہہ لو جی۔ ایہہ جی بابا جی ہوناں نے چن کے میرے واسطے گفٹ جیہڑا اے نا، اوہ دتا تے مینوں بڑا ای سوہنا لگن ڈیا۔ کیا بات اے، بہت شکریہ بابا جی۔ واہ جی واہ، زبردست۔ ماشاءاللہ جی، باغ دا کیتا وزٹ، بڑا چنگا لگا، بڑا سوہنا پھل جیہڑا اے نا، اوہ لگا۔ تہانوں کیسا لگا؟ کمنٹ باکس دے وچ اپنی رائے ضرور دئیو جے۔ ساڈے پنڈ دی خوبصورتی، ماشاءاللہ، باغاں والا پنڈ اگر ایہنوں کہیا جائے تے غلط نہیں ہوئے گا۔ تے تہانوں ویکھ کے کیسا لگدا، ضرور دسنا مینوں۔ تے ایہدے نال ای میری اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں اک لائک کرنا اے، پیارا جیہا کمنٹ کرنا اے، تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو تہانوں بر وقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔